السلام علیکم دوستو، اساں اج موجود ہیں وستی یار محمد، جڑا کہ علاقہ خنگاہ شریف تے نال موزہ نو باد۔ دوستو تساں دے پیو سو ماشاءاللہ بہوں ہی سونا تے پیارا ریگستان دا علاقہ ہے کہ جن دے وچ سارے دوست وی آئے ہیں، اے حافظ عبدالرزاق صاحب، بھائی محمد صدیق نون صاحب، اے حافظ مجاہد صاحب، تے بے سارے چھوٹے بھائی ہیں، بھائی محمد بلال صاحب اتھوں دے رہن والے ہیں، جنہاں دی رہائش بھی اتھے ہی ہے۔ ماشاء اللہ تساں دے پیو سو کہ بہوں ہی اتھے کہ ماشاء اللہ خوبصورتی ہے، ماشاء اللہ بہوں لوگ اتھے کہ اپنی رہائش بھی کرنے پین۔ تے ماشاء اللہ تساں ساری ویڈیو دیکھ سو اور لائک بھی کرے سو تے سبسکرائب بھی کرے سو۔ اگر ساری ویڈیو تو کو پسند آوے انشاءاللہ یہ تو بعد بھی بہت تو اچھا اچھا ویڈیو ملتا رہے ویسے، تو انشاءاللہ تاون کرے سو سارے نال۔ ایسی بہت خوبصورت ماحول ہے، بہت پیارا ماحول ہے۔ اے بھائی انجنا بھائی کول اساں آئے ودے ہیں، بھائی محمد بلال، انہاں دے وڈے بھائی عبدالرزاق، اے حافظ محمد مقبول آف گوگڑا، او بھائی صدیق کھڑن تھے آف مراد پور، پچھلے ترائے ساڑھے چار منٹ تھے نے بہن، اے یوٹیوب دا ویلا منڈا ہے ہے، اے بڑا چھایا پے ایک ہندا ہن زیادہ، اے چھایا پے چھوٹا نمبر دا، چھوٹا نمبر دا بڑا گردار مشہور ہے، اے بڑا مشہور تھی کہ نہ سدی کیا او ہندا بڑا چھایا یا فوجی ہے شام گوڑ دا بڑے طریقے، لنگڑے
ਸਹੀ ਸਾਡੇ ਚੈਨਲ ਕੋ ਲਾਈਕ ਕਰੇ ਸੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੇ ਸੋ ਬੈਲ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਕੋ ਜ਼ਰੂਰ ਦਬੇ ਸੋ ਸਾਡੀ ਮਜ਼ੀਦ ਵੀਡੀਓ ਦੇਖਣ ਕੀਤੇ ਸਾਡੇ ਚੈਨਲ ਕੋ ਜ਼ਰੂਰ ਦੇਖ ਸੋ।